سپین فٹبال دا نواں عالمی چیمپیئن بن گیا۔ سنسنی خیز فائنل وچ ارجنٹینا نوں 1-0 نال شکست۔ سپین ولوں فیرن ٹوریس نے گول کیتا۔ سپین دی ٹیم نے 16 سال بعد ٹائٹل جتیا۔ بارسلونا، میڈرڈ سمیت سپین بھر وچ جشن۔ ہر پاسے سپینش جھنڈیاں دی بہار۔ شائقین سڑکاں اتے نکل آئے، اپنی ٹیم دے حق وچ نعرے بازی۔ امریکی صدر ٹرمپ نے عالمی فٹبال چیمپیئن سپین نوں ٹرافی دتی۔ کھڈاریاں وچ ایوارڈ تے میڈلز وی تقسیم کیتے۔ فاتح سپینش ٹیم نوں 5 کروڑ ڈالر دی رقم ملی۔ سپین تے پاؤ کوبارسی Young Player of the Tournament قرار۔ سپین تے انائی سائمن لئی بہترین گول کیپر دا ایوارڈ۔ ارجنٹینا دے کپتان لیونل میسی دیاں میڈل وچ وصول کرن اتے اکھاں نم ہو گئیاں۔ امریکی فوج تے ایران اتے مسلسل نوویں رات وی کارروائی۔ تبریز، چابہار، سیرک، ہرمزگان، بوشہر تے کونارک وچ حملے۔ عراق وچ اک امریکی فوجی دی ہلاکت دی تصدیق۔ خوزستان وچ زیر تعمیر جوہری بجلی گھر نوں نشانہ بنایا۔ ایران تے جوابی وار، خطے وچ امریکی فوجی اڈے نشانے اتے۔ پاسداران انقلاب دا شام دے علاقے التنف وچ حملے دا دعویٰ۔ وزیراعظم شہباز شریف نال وفاقی وزیر منصوبہ بندی احسن اقبال دی ملاقات، ترقیاتی منصوبیاں تے PSDP اتے پیش رفت دا جائزہ۔ ملاقات وچ آئندہ دے ترقیاتی اہداف اتے وی تبادلہ خیال کیتا گیا۔ وزیراعظم نے آکھیا، ترقیاتی منصوبے مقررہ مدت وچ اعلیٰ معیار دے نال مکمل کیتے جان۔ ترقیاتی منصوبیاں دی بروقت تکمیل حکومت دی اولین ترجیح ہے۔ تے ہالہ وچ مال بردار ٹرین دی 16 توں ودھ بوگیاں پٹڑی توں اتر گئیاں۔ حادثے دے بعد اپ تے ڈاؤن دوویں ریلوے ٹریک نوں بند کر دتا گیا۔ پاکستان ریلویز دی کراچی توں نکلن والیاں ست ٹریناں منسوخ۔ ریلوے حکام دا آکھنا ہے، متاثرہ بوگیاں نوں ہٹان تے ٹریک دی مرمت تے بحالی دا کم جاری۔